ساڈے در تو خالی رہے بونے رس دل وچ بہو ارمان سدا وسدا جو وطن مدینہ ہے شرفا جہان سدا وسدا جو وطن مدینہ ہے دے ویلے یاد رکھی اساں اجڑے بھیں دیگر دا ویلا اے مسجد نبوی دی گلی اے اک مسافر اے جڑا روندا ای ویندا اے تے آندا ای ویندا اے شام تو آیا ہوں خالی ولیا ویندا وینو سنیا ہے جڑا کہیں کروں دا دیکھ نہ سادا پنج سال دا میرا مولا حسین اندے قریب آئیں دیکھ کے فرمینن مسافر ساڈے وطن تو کیوں روندا ویندا ہے اے مسافر آدھا اے شہزادہ پہلے تو تعارف کرا جو تو کون ہے ہولے ہولے حسین فرمین نبیاں دے سلطان دی دیدا پترا کربلا دا غریبا میں کو حسین آ دل اے مسافر آدھا اے شہزادہ میرا راہ بے دور دے ملک دا وستہ ہاں آیا تا تو ہاڑے دربار چی واسطے ہم جو اولاد کوئی نہیں پر خالی حسین فرمین ساڈے دربار تو خالی اے ہو نہیں سکدا میرے نال جو نبیاں دے سلطان دے دربار چ میں حسین تیری سفارش کرے نا راہ پنا لا کے حسین مولانا نے کو لین پاک رسول نے پتر کچایا ہے حسین فرمین نانا ساڈے دربار چوراہ خالی ولیا ویندا ہے پاک رسول نے بچڑے دی پہچانی چنی ہے رو کے فرمین او میرا تقدیر دا مالک بچڑا میں لوح محفوظ دا مطالعہ کیتا ہے ایندی قسمت چ اولاد کوئی نہیں سیدہ دا نانا آج مقدر چ ہوے سا بل مدینے کیوں آویا نانا دور دا سفر کر کے آیا ہے نالے پوچھو تا صحیح جو کتھوں دا وسدا ہے مولا حسین دی جان سن کے پاک رسول دی آنکھیاں وسیاں سونی داڑی ہنجوا نال پوچھ گئی ہے سائی فرمین راہ میرے حسین کو دسا جو تو کتھوں دا وسدا ہے پڑھدا پیا ہاتھ جا میں
شہر دمشق دا واسیاں میرے وطن کو آہا دل وہ میرے وطن کو آہا دل شام پردا پیا سن شام دا نا وچ مسجد دے سیور امامے آپا کو حسین دے سامنے گیا بازار دا بلوا آمے جڑ ویل شام دا نام آیا ہے مظلوم نے دی جھولی چھوڑی ہے رو کے پر میں دن جان دے ہو این دے وطن تے وجڑا اے میں جہاں بھینی سر قدیان سیادہ دے جیری شام چی کل کل مہمان تھی تی واج اے اوگا مہمان سادے شہر وچوں جے خالی ولیا راسی محشر تئیں ارمان